قرآن کریم محمد رسول اللہ والذین معه اشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا او یار کون سے ابا اولئک المؤمنون کا سے ابا یار کون سے ابا اولئک هم الفائزون کون سی گابا الغامدون سی گابا او یار کون سی گابا راکیون سی گابا او یار کون سی گابا ساجدون سی گابا او یار کون سی گابا رضی اللہ کو انگم ورزو ان سی گابا کون سی گابا جنت رب وی راضی تے سی گابا او بولو یار میں بول رہی ہوں میں نہیں تھکیا یار تو تھک گئے اللہ اکبر آخری بات آتی اپنی بات نو ختم کر دی ہے کون سے آبا رضی اللہ عنہم ورضوا عنہ یار او رب تے راضی رب اونا تے راضی آخری بات سن لو تے رب دا قرآن سن لو آئیے میں نبی پاک دی پہلے حدیث پڑھنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا خیر القرونی کرنی ہے خیر القرونی کرنی نبی پاک فرما دے نے سب تو بہترین زمانہ تے میرا زمانہ ہے سب تو بہترین زمانہ تے بولو کہ دا نبی پاک دا زمانہ گج کے بولو کہ دا زمانہ یا میں راز سوچ رہا سی اس حدیث دے مطابق کرنی مطلب میرا زمانہ کرنی کا